اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی دے دیوانے ہو توجہ فرماؤ والی یکا یک میرے نبی دی قبر مبارک پھٹوے سی میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام کھڑے تھی وے سن اپنے سر مبارک کو مٹی لہے سن سجے دیکھ سن کھبے دیکھ سن کوئی عمارت نظر نہ سی کوئی مکان نظر نہ سی کوئی بنگلہ نظر نہ سی کوئی پہاڑ نظر نہ سی کوئی درخت نظر نہ سی کوئی انسان نظر نہ سی میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام دی جنا نگاہ پوسی اور حضرت جبرائیل میکائیل اسرافیل علیہ السلام کو دیکھ سن میرے پاک نبی فرمیسن جبریل اے سونا محبوب کیا حکم ہے میرے پاک نبی فرمیسن جبریل اے تیرا سامنے آیا جو کہنا دیئے عرض کرے سن جبریل علیہ السلام سونا محبوبہ اج حسرت و ندامت دیئے اج تک قیامت دیئے اج جناب والا اے او دیئے حساب و کتاب دیئے او مسلمانوں توجہ کرو میرے پاک نبی دے پہلے الفاظ یہ ہوں سے میرے پاک نبی فرمیسن او جبریل اے کیڑا دیئے عرض کرے سی سونا اے شفاعت دیئے اج توارے شفاعت کران دیئے میرے پاک نبی فرمیسن جبریل شاید میری امت کو جہنم دے کنارے چھوڑ کے میرے کول آ گیا ہے حضرت جبریل دے اکھاں وچوں آنسو آوے سن عرض کرے سن سونا محبوبہ میں کو قسم رب جلال دی میں کو قسم خالق کائنات دی جے تو کو برحق نبی بنا کے دنیا تے بھیجے جے تو کو برحق نبی بنا کے دنیا تے بھیجے سونا محبوبہ تیری قبر کو پہلے کہیں قبر کوئی نہیں پھٹی سب تو پہلے رب کائنات نے تو حق کو پیدا زندہ کیتا ہے اللہ اللہ مسلمانوں توجہ کرو میرے پاک نبی دے سر مبارک دے شفاعت دا تاج سی میرے نعرہ رسالت یا رسول اللہ نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی دے دیوانے ہو توجہ فرماؤ میرے آقا اپنی کملی مبارک اوڑھ کے براق تے سوار ہو سن پوچھن اے جبریل اے تیرا سامنے آ میرے یار کتھا ہے اور میرا ابو بکر کتھا ہے میرا عمر کتھا ہے میرا عثمان کتھا ہے میرا علی کتھا ہے اللہ اللہ مسلمانوں میرے پاک نبی دا پوچھنو سی کہ ایویں اچانک اللہ دے حکم دے نال میرے پاک نبی دے صحابہ کھڑے ہوئے سنیا اللہ تعالیٰ فرمے سی او جبریل جی اے میرا پیارا محبوب کیا حکم ہے اللہ تعالیٰ فرمے سی او جبریل اج ایویں کر جنت وچوں جنتی جوڑے چاوا اج جنت وچوں تاج تاوا تے میرے نبی دے یاراں کو پوا چا اللہ اللہ مسلمانوں میرے پاک نبی دے صحابہ کرام براق تے چڑھ کے میرے نبی دے قریب آوے سن ہن مسلمانوں توجہ کرو میرے پاک نبی ایویں روندے ہوئے اکھاں وچوں نیر وہیندے ہوئے سجدے دے اندر وے سن تے آکھدے یا اللہ میری امت کو معاف فرما یا اللہ میری امت کو معاف فرما او مسلمانوں دیکھو کیڑا اوکھا مشکل وقت ہو سی او ویلے میرا نبی اپنی امت کو یاد پیا کرے نہ ہو سی اوے مسلمانوں میرا نبی کتنا مہربان بھی ہے دنیا تے آوے تا امت کو یاد کرے معراج والی رات میرے نبی میں جناب والا اللہ مکانہ دی سیر کرن ونجن تا امت کو یاد کرے میرے پاک نبی جڑا اس دنیا فانی کو چھوڑ کے ظاہری پردہ فرماویں حضرت علی شیر خدا جنا محبوب دا وصال مبارک تھے اتا محبوب کل حد مبارک دے اندر لہاون لگے میں ڈٹھے می محبوب دے لب کھلدے پیانی میں جو غور نال ڈٹھے می کن لا کے سنے می محبوب دے یہ آواز پیاندی ہے رب حبلی امتی رب حبلی امتی یا اللہ میری امت کو معاف فرما او مسلمانوں توجہ کرو میرا نبی اپنی امت دے نال کتنا پیار کرے دے او تو کو صحیح ونائی میں صحابہ کرام دا مجمع لگیا ہویا ہے میرے پاک نبی اپنے صحابہ دے درمیان موجود ہیں نہیں ایویں پہ نظر آنے جی میں آسمان دے ستارے وچ چن کھڑا چمکدا ہوندے او مسلمانوں آسمان دے ستارے کو روشنی ملی تا میرے نبی دے نور دا صدقہ اے سورج چمک دے تا میرے نبی دے نور دا صدقہ رخ مصطفیٰ جلوے جولے ارشاد چن تارے
بنے رحمان نے جو سہرے لکھے قرآن دے پارے بنے رحمان نے جو سہرے لکھے قرآن دے پارے بنے او میرے نبی دے دیوانے او میرے نبی دے عاشقو محبت نال جا پڑھو رخ مصطفیٰ جلوے جو لے عرشات چن تارے بنے رحمان نے جو سہرے لکھے قرآن دے پارے بنے تکبیر، نعرہ یا رسول اللہ، نعرہ خلافت، نعرہ حیدری، سنی تنظیم القرآ پاکستان زندہ باد۔ اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی دے دیوانے ہو توجہ فرماؤ میرے پاک نبی کو اپنی امت دے نال کتنا پیار ہے دے درمیان میرا محبوب موجود ہے میرے پاک نبی دے صحابہ قرآن مجید پہ پڑھ دیں کوئی سورت الرحمن دی تلاوت پیا کریں دے کوئی سورت یاسین دی تلاوت پیا کریں دے دعا کرو اللہ سا کو بھی قرآن پڑھن دی توفیق عطا فرما اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی دے دیوانے ہو میرے پاک نبی دے صحابہ قرآن مجید پہ پڑھ دیں تے میرا پاک نبی محبت دے نال اپنے صحابہ دا قرآن بیٹھا سن دے میرے پاک نبی دے ایک صحابی نے آیت کریمہ پڑھی ہے اللہ فرمے دے کونو قرادتن خاسرین اللہ اللہ مسلمانوں اللہ دا قرآن آ دے کہ پہلے نبیاں دی امتاں گناہ کرے نا انہاں دے شکلاں تبدیل ہو ونجے نا انہاں دے شکلاں پھٹ ونجے نا او مسلمانوں توجہ کرو میرے تیرے میرے پاک نبی نے جڑا یہ آیت کریمہ سنیے میرے پاک نبی دے اکھاں مبارک وچ نیر لڑ پینی میرے پاک نبی دی ڈاہری مبارک بھی تڑ تھی گئی ہے اللہ اللہ میں قربان جاواں او مسلمانوں میرے پاک نبی نے محفل چھوڑ لیتی ایویں چل دے لا اقسم دی چال والا نبی ایویں خراما چل دے جنت البقیع دے اندر تشریف گھن گنی او مسلمانوں توجہ کرو صحابہ کرام حیران ہیں اج مسلمان تو نبی دی شان نہیں پیا پچھنے دا نبی دے مقام کو نہیں سننے دا اج میرے نبی دے گلے کرے میرے نبی دے اتے بہتان لاویں لیکن مسلمان تے کو پتہ کہ نہیں اج اے خالق کائنات اج سا کو رزق پیا دے دے زندگی دیتی ایسی ہوں نبی دے نور دا صدقہ ہے میں قربان جاواں میرا نبی میں چل دے جنت البقیع دے اندر تشریف گھن گنی اللہ دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو گن ایویں عرض کیتی نے رب حبلی امتی رب حبلی امتی یا اللہ میری امت کو معاف فرما یا اللہ میری امت کو معاف فرما مسلمانوں توجہ کرو رب کائنات مالک کائنات نے فرمایا جبریل جی رب جلیل اج دیکھ میرا محبوب پریشان ہے اج میرا حبیب پریشان ہے اج جلدی وال میرے سونے نبی دے دربار وچ اے سونا محبوبہ وجہ کیا ہے اج اتنا حزن و ملال کیوں ہے اج اتنی غمگینی کیوں ہے روون کیوں ہے اے محبوبہ سر سجدے وچ چا گنتے نبی دا روون میں خدا کو برداشت نہیں تھیندا او مسلمانوں توجہ کرو او کیڑا شان والا سارا محبوب ہے اج پتر پریشان تے ماں تسلیاں دے وے اج بھیرا پریشان تھی وے بھینی تسلیاں دے وین او مسلمانوں اج بھینی تسلیاں دے وین بھینی دے وڈے مان ہونے مسلمانوں توجہ کرو میرے پاک نبی فرمائے بھینی بھیرا پتے بڑی محبت کرن والے بھینی اپنے بھیراواں دے نال بڑے پیار کریں گے بڑی محبت کریں گے مسلمانوں جڑا کئی عاشق کلم چاہتی دے کیا دے سال دے بعد جو عید آندی سال دے بعد جو عید آندی تے بے بھیڑی تانگ تنگے دل قسمت والیاں بھیڑی کو آویرن عیداں دے دل او جنہ بھیڑی دے مر ویر ویندے تے او روندیاں عید نی بھیجن میں پوچھدا انہاں بھیڑی تو
او کی میں عید کرے دل او مسلمانوں بھیڑی بڑا پیار کرن والا انہاں کو کدی نہ دکھائے انہاں دے دل نہ دکھائے دعا کرو اللہ سا کو محبت عطا فرماوے آؤ مسلمانوں میں قربان جاواں عرض پیا کرے دا حامی میرے پاک نبی سجدے وچ سر رکھ کے اللہ دی بارگاہ وچ پیا دین مولا میری امت گناہگار ہے آؤ مسلمانوں اللہ فرمائے جبریل جلدی بن میرے نبی دے دربار وچ میرے پاک نبی دے دربار وچ حضرت جبریل امین آ گئے میرے پاک نبی فرمائے جبریل تے کو پتہ کوئی نہیں اللہ دا قرآن دے کونو قیادتن خاصی پہلے نبیاں دے امتاں گناہ کرے نا انہاں دے شکلاں تبدیل ہو ونجنا انہاں دے شکلاں پھٹ ونجنا جبریل میری امت دا بھی یہ حال تھی سی او مسلمانوں توجہ کرو اللہ تعالیٰ دی رحمت کو جوش آئے اللہ فرمائے جبریل میرے محبوب کو سونا پریشان تھی وہاں دی لوڑ کوئی نہیں یا اللہ پریشان کیوں نہ تھی وہاں میری امت گناہ گار ہے اللہ دی ذات اعلان فرمائے میرا محبوبہ پریشان نہ تھی میں انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا اے نماز نہ پڑھ سن انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا اے قرآن نہ پڑھ سن انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا اے سود دے مال کھا سن انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا اے شراباں پی سن انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا اے میرا محبوب اما ابے دی نافرمانی کرے سن شکلاں تبدیل نہ کرے سا ایک دوجے دے حق کھا سن انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا اے یتیماں دے مال کھا سن شکلاں تبدیل نہ کرے سا اے زنا کاریاں کرے سن شکلاں تبدیل نہ کرے سا یا اللہ کیڑے ویلے تک انہاں دے شکلاں تبدیل نہ ہو سن اللہ دی ذات اعلان فرمائے میرا سونا محبوبہ وما كان الله ليعذبهم وأنت فيهم اللہ اللہ میں قربان جاواں اللہ تعالیٰ فرمائے میرا محبوبہ جب تک تو انہاں دے اندر موجود ہے میں انہاں دے شکلاں تبدیل نہ کرے سا میں انہاں دے شکلاں نہ پھٹے سا او مسلمانوں ہن توجہ کرو ذرا غور دے نال سنو اج مسلمان تو ذرا غور دے نال اپنے گریبان دے وچ جھانک اوے دی دے اندر اساں کتنے گناہ کریں دے ہیں سارے شکلاں تبدیل نہیں ہونا اج سارے شکلاں تبدیل نہیں ہونا اج قرآن اساں نہ پڑھوں شکل تبدیل نہ ہوئے اوے نماز دے قریب اساں نہ ونجوں شکل تبدیل نہ ہوئے اوے میرے پاک نبی دا دیوانہ یتیماں دے مال مسلمان کھاوے شکل تبدیل نہ ہوئے اج سود دے مال مسلمان کھاوے شکل تبدیل نہ ہوئے او مسلمانوں تو اگو دسئی ونجا میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ سود دا ادنا جی ادنا گناہ اتنا ہے کہ جتنا سکی ماں دے نال 70 دفعہ بندہ زنا کرے اتنا بڑا گناہ لیکن انسان تو سمجھدا نہیں اللہ فرمے دے والعصر ان الانسان لفی خسر اللہ فرمے دے بے شک انسان گھاٹے دے اندر ہے دعا کرو اللہ نیک عمل کرن دی توفیق عطا فرماوے او مسلمان اج انسان ایک دوجے دا حق پیا کھاندے شکل تبدیل نہیں تھیندی میرے پاک نبی فرمائے جدا قیامت دا دن ہو سی محشر دا میدان ہو سی نفسا نفسی دا عالم ہو سی سورہ سوا نے دیتے ہو سی اولے جزا دا دن ہو سی اولے بدلے دا دن ہو سی مسلمانوں توجہ کرو اج انسان ایک دوجے دا حق کھا دی ویندے جائیداداں کھا دی ویندے پرواہ کوئی نہیں لیکن پتہ کوئی نہیں جدا محشر دے میدان دے اندر پہنچے ایک ایک گال دا حساب دیونا پوسیا اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی دے دیوانے ہو میرے پاک نبی فرمائے جدا محشر دا میدان ہو سی خالق کائنات اللہ رب العالمین اولے جناب والا عدالت دی کرسی تے موجود ہو سی اولے روز و جزا دا دن ہو سی اولے اللہ تعالیٰ فرمے سی او سارے انسان جمع تھی ونجو ایک ایک انسان اللہ دی بارگاہ وچ آوے سی اللہ فرمے سی اج او انسان آمین جائندے کولو حق گھننے کوئی آوے سی مولا ای میری فلانی چیز دیونی ہے ای میرے پیسے دیونے ای میری زمین کھسی آئی اللہ فرمے سی ہنی میں کرو ای دے جتنے نیکہ ہنچا کے او انسان کو دے دے وہ مسلمانوں توجہ کرو اولے اتنا حساب و کتاب ہو سی کہ میرے پاک نبی فرمایا جے دنیا دے اندر انسان ہی میں رستہ چل داویں دے رستے دے اندر
کہندی رڑ پکی کھڑی ہے کنک پکی کھڑی ہے ایویں سٹا بن کے تلی تے مروڑی بھوں اڑا چھوڑی دانے کھا چھوڑی نی میرے پاک نبی فرما چھوڑے خدا دی قسم دانے دا حساب الگ تھی سیا تے بھوں دا حساب الگ تھی سیا اللہ اللہ میں قربان جاواں انسان اج ایک روجے دا اگ پہ کھاندے ہیں شکل تبدیل نہیں تھیندی اج اما ابے دی نافرمانی پہ کرن بدبخت لوگ اج اما ابے کو بھونک دن شکلاں تبدیل نہیں تھینا وجہ کیا ہے اللہ فرمائے میرا محبوبہ انہاں دے اندر تو جو موجود ہے میں کیویں انہاں دے شکلاں تبدیل کراں او میرے پاک نبی دے دیوانے ہو توجہ فرماؤ اللہ فرمائے میرا محبوبہ تو انہاں دے کیویں شکلاں تبدیل کراں اے مہد کو دیکھاں یا تے مخاری کو دیکھاں نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ خلافت آچاریہ نعرہ حیدری یا علی حضرت علامہ مولانا ڈاکٹر قاری عبدالرشید حقانی زندہ باد اللہ اللہ مسلمانوں توجہ کرو اور سارے شکلاں تبدیل نہیں تھی نہ ہوں نبی دے نور دا صدقائی اج انسان نبی دی عظمت تے پیا بھونک دے میرے پاک نبی دی شان دے اندر گستاخیاں کرے نے او تے کو پتہ کہنی اج تیرے شکلاں سلامت نہیں ہوں نبی دے نور دا صدقائی کہیں عاشق کلم چاہتی دے کیا دے او جے منہ کولو ہے منہ تیرا او جے منہ کولو ہے منہ تیرا ہوں منہ تو پھیر منہ پھیر گیا منہ نہیں بدلا اے منہ والے دا منہ وڈی معاشر دے تو دیکھ گنی تے سب تک کھڑا سر ایہو منہ تیرا معاشر وچ صحیح منہ نہ لایا بلکن تے کرے ایسے منہ اللہ اللہ مسلمانوں دعا کرو اللہ نیک عمل کرن دی توفیق عطا فرماوے اللہ اللہ مسلمانوں حدیث پاک دے اندر آندے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی اے میرا سونا محبوبہ اے یا رسول اللہ فدا کا بھی امی اے میرا محبوبہ میں کو اے خبر دے وہ کہ قیامت کرن قائم تھی سی میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یوم ينفخ في الصور فتأتون أفواجا اللہ اللہ مسلمانوں جنائیہ سوال کیتے میرے پاک نبی دے اکھا مبارک بھی چنیر لڑ پینی میرے پاک نبی دے داڑھی مبارک بھی تر تھی گئی ہے میرے پاک نبی دے کپڑے مبارک بھی تر تھی گئے میرے پاک نبی فرمائے اے معاذ تے بہت بڑا سوال کیتے حشر دے دی میری امت دے 12 ٹول ہو سن 12 گروہ بن کے ہو سن اپنی اپنی قبراں کو لوٹھی سن میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرا صحابیہ سنو جنا معاشر دا میدان ہو سی قبراں وچ لوگ اٹھی سنیا ایک پہلا گروہ قبراں وچ اٹھی سی انہاں دے دوے ہاتھ کوئی نہ ہو سن انہاں دے پیر کوئی نہ ہو سن اون ویلے خالق کائنات دی طرف اعلان تھی سی اللہ دا فرشتہ پکار کے آواز لے سی او لوگو سن گنو اے او لوگ جڑے دکھ تکلیف دیندے ہن اپنے ہمسایہ کو تنگ کریں دے ہن اپنے رشتہ داراں کو تنگ کریں دے ہن اللہ دی مخلوق کو تنگ کریں دے ہن میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ تعالیٰ قرآن کریم دے اندر فرمیندے خبردار والجار ذل قربا والجار الجنوب اللہ دا قرآن دے خبردار ہمسایہ کو تنگ نہ کرو رشتہ داراں کو تنگ نہ کرو مسلمانوں اج جے انسان دنیا تے کہیں کو تنگ کیتے اج انساناں کو تنگ کیتے اللہ دی مخلوق کو تنگ کیتی آخرت وچ حساب دینا پوسیا اللہ اللہ مسلمانوں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک دوجا گروہ جڑا قبراں وچ اٹھی سی انہاں دے شکلاں سور دیاں بنوے سن انہاں دے شکلاں سور جیسا ہو سن ایک پکارن والا آواز لے سی اللہ دا فرشتہ آواز لے سی او لوگو سن گنو اے او لوگ جڑے نماز دے اندر سستی کریں دے ہن غفلت کریں دے ہن اللہ قرآن کریم دے اندر اعلان فرمے دے فوائل للمصلین خالق کائنات اللہ رب العالمین فرمے دے ہلاکت انہاں نمازیاں واسطے جڑے نماز دے اندر سستی کریں او مسلمانوں جڑا معاشر دا میدان ہو سی نفسا نفسی دا عالم ہو سی خالق کائنات عدالت دی کرسی تے موجود ہو سی اللہ رب العالمین سب تو پہلے جڑا سوال کرے سی او نماز دے بارے ہو سی روز معاشر جان گداز بود اولی
پرسش نماز بعد او مسلمانوں جنا معاشر دے میدان دے وچ انسان دی جان پنگلن والی ہو سی ایویں ریزا ریزا تھیون والی ہو سی اولے رب العالمین سب تو پہلے نماز دا حساب گھنسیا آؤ مسلمانوں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک چوتھا گروہ اپنے قبراں وچ اٹھی سی انہاں دے منہ وچ خون ودا بہندا ہو سی اللہ دا فرشتہ آواز لے سی اے او لوگ جڑے وعدہ کر کے مکر ویندے ہن آؤ جناب والا اللہ دے قسماں چاہ کے پیساں دی خاطر اللہ دی قسم چیندے ہن جھوٹے قسماں چیندے ہن آؤ مسلمانوں میرے پاک نبی فرمائے ایک بیا ٹولا قبراں دے وچ اٹھی سی انہاں دے جسم ایویں آپرے ہوئے سن انہاں دے جسم جناب والا موٹے بنوے سن انہاں کولو ایو جی بدبو آسی حرام کولو بھی زیادہ ہو سی اللہ دا فرشتہ آواز لے سی او لوگو سنو اے او لوگ جڑے لک کے گناہ کریں دے ہن اے لوگاں کولو تا ڈر دے ہن مگر اللہ کولو نہ ڈر دے ہن اج انہاں دی جزائی ہے انہاں کو دوزخ دے وچ سٹ دیو جویں اللہ فرمائے یستخفون من الناس ولا یستخفون من اللہ آؤ مسلمانوں میرے پاک نے ایک چھیواں ٹولا قبراں دے وچ اٹھی سی انہاں دے گردناں دے تو انہاں دے سر نہ حسین اللہ دا فرشتہ آواز دے سی اے او لوگ جڑے جھوٹی گواہی دیندے ہن اج انہاں دی جزا ہے انہاں کو دوزخ دے اندر سٹ دیو ایک میرے پاک نبی فرمائے ول ستواں ٹولا اپنے قبراں وچ اٹھی سی انہاں دی زبان نو سی انہاں دے منہ دے اندر پیپ جاری ہو سی انہاں دے جناب والا منہ دے وچ خون ودا نکلدا ہو سی اللہ دی طرفوں ایک اللہ دا فرشتہ آواز دے سی اے او لوگن جڑے جان بوجھ کے گواہی نہ دے دے ہن اے جان بوجھ کے کہندا ساتھ نہ دے دے ہن اے جھوٹے جو لوگاں دے نال رل ویندے ہن مسلمانوں دعا کرو اللہ ساکو نیک عمل کرن دی توفیق عطا فرماوے اللہ اللہ میں قربان جاواں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آؤ مسلمانوں اٹھواں ٹولا قبراں دے وچ اٹھی سی او جناب والا انہاں دے سر تلے ہو سن انہاں دے پیر اُتے ہو سن ای حالت دے اندر اللہ دی بارگاہ وچ حاضر ہو سن آؤ مسلمانوں توجہ کرو اللہ دی طرف آواز آسی او لوگو سن گنو اے او لوگ جڑے زنا کریں دے ہن اور توبہ نہ کیتی تے ایویں مر گئے اج انہاں کو بھی دوزخ دے اندر سٹ دیو اللہ فرمائے دے والا تقربوا الزنا انہو کان فاحشا وساء سبیلا اللہ دا قرآن دے زنا دے قریب نہ ونجو بے شک بے حیائی تے برا رستہ ہے دعا کرو اللہ سا کوئی لعنت کو محفوظ فرماوے میرے پاک نبی فرمائے ایک نواں ٹولا قبراں دے وچ اٹھی سی انہاں دے شکلاں تبدیل ہو سن انہاں دے منہ کالے ہو سن انہاں دے پیٹ دے اندر اگ بھری ہوئی ہو سی اللہ دی طرف آواز آسی اے او لوگ جڑے یتیماں دا مال کھاندے ہن اے یتیماں دا حق کھاندے ہن اللہ فرمائے دے ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا اللہ تعالیٰ فرمائے دے قرآن کریم دے اندر او لوگ جڑے یتیماں دا مال کھاندے ہن ظلم دے نال او لوگ اپنے پیٹاں کو اگ دے نال بھرے دے ہن آخرت دے وچ انہاں دے پیٹ دے اندر اگ بھی بھری ویسی اللہ اللہ مسلمانوں میرے پاک نبی فرمائے ایک ڈاواں ٹولا قبراں دے وچ اٹھی سی انہاں دے جسم تے اوتے جناب والا برس دے نشان ہو سن کوڑ دے مریض ہو سن اللہ دی طرف آواز آسی او لوگ جڑے اپنے ماں پیو کو ناراض کریں دے ہن اپنے اماں ابے دی نافرمانی کریں دے ہن مسلمانوں میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام فرمائے خبردار ہلاکت ہے اون بندے واسطے بدبخت او بندہ ہے جڑا اپنے اماں ابے دی جناب والا زندگی پاتی ہے سی انہاں دا بوڑھے پاتے سی انہاں دی خدمت نہیں کر سکیا اللہ تعالیٰ قرآن کریم دے اندر فرمائے دے وابل والدین احسان